پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر دنیا دا وہ خطہ ہے جتھے بھارتی فسطائی حکومت اپنا حق منگنا دی پاداش وچ بے گناہ لوکاں کو گرفتاری تھی بعد بھارت دے لاتعداد بندی خانے وچ پابند کر کے انہاں اُتے تاریخ دے بدترین ظلم و ستم کر رہی ہے۔ قیدیاں کو کشمیر دی جیلاں تھی کڑ کے دور دراز بھارت دی جیلاں وچ منتقل کیتا گیا ہے تاکہ لواحقین کو ملاقات بھی دشواری پیدا ہو سکے اور انہاں کو زیادہ تھی زیادہ روحانی طور اتنے ٹارچر کیتا جا سکے۔ کشمیر دے سیاسی قیدیاں کو طبی سہولیات فراہم نہیں کیتی جا رہی، انہاں کو جیل مینول دے مطابق کھانا نہیں دیتا جا رہا، انہاں کو اپنے لواحقین دے نال ملاقات دی اجازت نہیں دیتی جا رہی، جیلاں دے اندر ٹارچر کیتا جا رہا ہے۔ کشمیری قیدیاں کو عدالتاں وچ پیش نہیں کیتا جا رہا تاکہ وہ اپنی صفائی پیش کر رکھن۔ کشمیر دے ضمیر دے قیدیاں کو یہ علم ہی نہیں کہ کس جرم دی پاداش پچ انہاں کو قید کیتا گیا ہے اور کتنا وقت انہاں کو سزا ہور کٹنی ہے۔ حالانکہ ایک ہر قیدی دا حق ہے کہ اس تے کیس چلایا جلے، اس کو عدالت وچ پیش کیتا جلے تاکہ وہ اپنی بے گناہی ثابت کر رکھے۔ بھارتی غاصب فسطائی حکومت اس طرح دے سیاہ کارنامے سر انجام دے کے نہ صرف بھارت دے قیدیاں دے حقوق بلکہ بین الاقوامی قیدیاں دے حقوق اور قوانین دی خلاف ورزی کر رہی ہے۔ بھارتی فاشسٹ حکومت قیدیاں دے حقوق دے حوالے نال جنیوا کنونشن اور ہیگ کنونشن دی کھلم کھلا خلاف ورزی کر رہی ہے، جس تے عالمی برادری بالخصوص اقوام متحدہ دے انسانی حقوق کونسل کو بھارت دے خلاف تادیبی کاروائی عمل وچ آنی چاہیے تاکہ کشمیر دے ناکردہ جرائم دی پاداش وچ قیدیاں کو سکھ دا ساہ کرنے دا موقع فراہم ہو سکے۔